نبی کریم نے فرمایا تہاڈے کول اللہ دا مہمان مہینہ رمضان شریف آ رہے ہیں۔ حضور علیہ السلام نے فرمایا صحابہ ادیاں راتاں دے وچ ایک رات ایسی ہے جڑی 1000 مہینے تو زیادہ افضل رات آ رہی ہے۔ فرمایا ادے نفلاں دا ثواب سنت دے برابر تے سنت دا ثواب فرض دے برابر تے فرض دا ثواب رب 70 گنا زیادہ فرما دیندا ہے۔ ایڈا مطلب ہے کہ نبی کریم نے رمضان شریف دے آمد تو پہلے صحابہ نو رمضان دی تیاری کرائی۔ جڑے میرے نوجوان اج محفل کروان والے میں انہاں نو مبارکباد پیش کرنا کہ انہاں رمضان شریف دے آن تو پہلے مینوں تے تہانوں اوہی نبی پاک دی سنت ادا کیتی ہے کہ رمضان شریف دے آن تو پہلے انہاں رمضان شریف دی تیاری دا پروگرام رکھ لے کہ آؤ رمضان شریف دی تیاری کریے۔ آج تو روزیاں دی نیت کر لو کہ اس سال میں انشاءاللہ سارے روزے رکھنے نے۔ یہ رمضان دا مہینہ جدے وچ اساں قرآن نازل کیتا، اسی سال بعد اپنے بچے دا برتھ ڈے منانے ہیں، سالگرہ منانے ہیں۔ یہ جڑا رمضان شریف آ رہے نا یہ قرآن دی سالگرہ دا مہینہ ہے۔ ارشاد فرمائے شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ قرآن مجید اندر اللہ کریم نے ارشاد فرمایا کلن فی کتاب مبین، کائنات دی ہر چیز قرآن چھے۔ حضرت امام غزالی رحمت اللہ علیہ کو ایک بندہ آیا تو انہیں عرض کی تھی حضور قرآن وچ اللہ نے ستاریاں دی چال دا ذکر فرمائے، تو ہاڈا دعویٰ ہے کہ قرآن وچ سارا کچھ ہے، مگر قرآن مجید اندر ستاریاں دی سیدھی چال دا ذکر ہے، الٹی چال دا ذکر نہیں۔ امام غزالی رحمت اللہ علیہ نے فرمایا قرآن مجید دی کس آیت چ سیدھی آیت چال دا ذکر ہے؟ انہیں آکھا اس آیت چ کلن فی فلک یسبحون۔ آپ نے فرمایا کہ قرآن دی اس آیت چ ستارے دی سیدھی چال دا ذکر ہے، کلن فی فلک یسبحون۔ فرمایا کلن فی فلک نو ادھرو پڑھئے پھر بھی کلن فی فلک بند ہے، ادھرو پڑھئے پھر بھی کلن فی فلک بند ہے۔ فرمایا قرآن دا اجاز ویخ کوئی آیت ویچ ستارے دی سیدھی چال دا بھی ذکر ہے تے الٹی چال دا بھی ذکر ہے، کیونکہ کلن فی کتاب مبین سارا کچھ قرآن ہے۔ قرآن مجید اندر اللہ کریم نے عورتاں دی شان بڑی بیان فرمائی، مگر قرآن مجید اندر کسی عورت دا اللہ نے نام نہیں لیا، مگر کائنات اندر ایک عورت ایسی ہے کہ رب نے قرآن چودہ نام لے کے ذکر فرمایا۔ وہ عورت کون ہے؟ قرآن مجید چ اللہ نے فرمایا وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَانَ الَّتِي، وہ عمران دی بیٹی تے عیسیٰ علیہ السلام دی ماں حضرت مریم بطول علیہ السلام ہے۔ قرآن مجید اندر ایک عورت دا نام آیا، او دا نام حضرت بی بی مریم بطول علیہ السلام۔ انجی نبی کریم علیہ السلام دے 1,40,000 یا جتنے بھی صحابہ کبار میں قرآن مجید اندر اللہ نے صحابہ دی شانہ تے بیان فرمائیاں، مگر کسی صحابی دا نام قرآن چ نہیں آیا، مگر ایک صحابی ایسے نہیں کہ اللہ نے قرآن چ انہاں دا نام لے کے ذکر فرمائے۔ اس صحابی کون نے فرمایا فلما قضا زید، نبی کریم علیہ السلام دے منہ بولے بیٹے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ، انہاں دا قرآن چ اللہ نے نام لے کے ذکر فرمایا۔ یار جدہ نام قرآن چ آ جائے او دی کیا شان ہے؟ ایک عورت دا نام قرآن چ، ایک صحابی دا نام قرآن چ، انجی اللہ نے 12 مہینے پیدا فرمائے، 12 دی اللہ نے شان قرآن چ بیان کی تھی، نام نہیں لیا، پر ایک مہینہ ایسا ہے کہ رب نے دا نام لے کے قرآن چ ذکر فرمایا۔ او مہینہ کون نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، فرمایا اے رمضان دا مہینہ ہے کہ جدے وچ اسا قرآن نازل فرمایا۔ تو نوجوانوں ایک عورت دا نام قرآن چے، ایک صحابی دا نام قرآن چے تے ایک مہینے دا نام قرآن چے۔ اللہ نے اس مہینے دا تعارف کی کرایا، پڑھئے قرآن۔ اللہ نے رجا فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، پروردگار نے ارجا فرمایا اے رمضان دا مہینہ ہے
انزل فیہ القرآن فرمایا اے دے وچ قرآن نازل فرمایا نوجوانو ایک عورت دا نام قرآن چے ایک صحابی دا نام قرآن چے ایک مہینے دا نام قرآن چے اللہ نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن پتہ لگیا قرآن وچ رمضان آیا ہے رمضان وچ قرآن آیا یہ مطلب ہے قرآن تے رمضان آپس وچ بڑا ایک دوجے نال تعلق دے رشتہ ہے قرآن نے کسے مہینے دا نام نہیں لیا ایک مہینے دا نام قرآن چے یہ مطلب ہے رمضان وچ قرآن ہے تے قرآن وچ رمضان ہے انہاں دونوں نے ایک دوجے نہ بڑا رشتہ ہے اس واسطے نبی کریم علیہ السلام جبریل امین علیہ السلام نے ہر رمضان شریف وچ قرآن دا دور کر دے سن یعنی کہ اے حافظ ایک دوجے رمضان شریف چ قرآن سنا دینے تاکہ قرآن مجید دی منزل پکی ہو جائے رات تراویح چ سنا سکیے میرے کملی والے آقا علیہ السلام جبریل نو قرآن سنا دے سن تے جبریل محمد نو قرآن سنا دے سن جدو آخری عمر دا سال آیا اس نبی کریم علیہ السلام نے اس رمضان شریف وچ 2 مرتبہ جبریل نو قرآن سنایا نالے دس دیتا کہ اے محمد عربی دا آخری رمضان شریف ہے میری ملت دے نوجوانوں اللہ کریم نے حضرت یعقوب علیہ السلام نو 12 پتر عطا کیتے 12 پتر عطا فرمائے انہاں 12 پتراں چوں جڑا لاڈلا سی نا او یوسف سی یوسف محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماتے ہیں انہوں نے 12 پترہ چو یوسف لاڈلا سی انجی رب نے 12 مہینے پیدا کیتے تھے بچو لاڈلا رب نے رمضان شریف رکھے آئے یہ لاڈلا مہینہ ہے جدو اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام مصر دے تخت تے بیٹھے نا 40 سال بعد باپ تے پتر دی ملاقات ہوئی باپ نے پتر نے جدو مصر دے تخت تے بیٹھا بیکھیا 40 سال دی ملاقات دے بعد فرمایا جا یوسف پترہ آج تیری میری ملاقات ہے آج تیرے صدقے میں نہ 11 پتران دے گناہ معاف کیتے محدث ابن جوزی فرماتے ہیں انجی قیامت نو رب نے فرمانا او ایک رمضان جا تیرے صدقے میں 11 مہینے دے گناہ معاف کیتے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو اور اچھا بولو سبحان اللہ میری ملت دے نوجوانوں رمضان شریف ایسا ماہ مکرم ہے کون ہے اندے والی صلی اللہ علیہ وسلم میں ممبر رسول تے بیٹھ گئے تے ختم نبوت ممبر تے بیٹھ کے میرے نبی نے حضرت سلمان فارسی فرما دنے میرے نبی نے ارشاد فرمایا صحابہ تو نہ پتہ تو ہڈ کل کیڑا مہینہ آ رہے عرض کی تھی یا رسول اللہ کیڑا نبی کریم نے فرمایا تو ہڈ کل اللہ دا مہمان مہینہ رمضان شریف آ رہے حضور علیہ السلام نے فرمایا صحابہ ادیاں راتاں دے وچ ایک رات ایسی ہے جڑی 1000 مہینے تو زیادہ افضل رات آ رہی ہے فرمایا ادھے نفلان دا ثواب سنت دے برابر تے سنت دا ثواب فرض دے برابر تے فرض دا ثواب رب 70 گنا زیادہ فرما دیندہ ہے یہ مطلب ہے کہ نبی کریم نے رمضان شریف دے آمد تو پہلے صحابہ نو رمضان دی تیاری کرائی آج جڑے میرے نوجوان آج محفل کروان والے میں انہوں نے مبارکباد پیش کرنا کہ انہاں رمضان شریف دے آمد تو پہلے میں تے توہانوں اوہی نبی پاک دی سنت ادا کیتی ہے کہ رمضان شریف دے آمد تو پہلے انہاں رمضان شریف دی تیاری دا پروگرام رکھ لے کہ آؤ رمضان شریف دی تیاری کریے آج تو روزہ دی نیت کر لو کہ اس سال میں انشاءاللہ سارے روزے رکھنے نے سارے روزے رکھنے نے نیت کر لو روزہ کیے پڑھا قرآن بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون پروردگار نے ارشاد فرمایا ایمان والو میں تواڈے تے روزے فرض کر دیتے ہیں کہ میں تواڈے تو پہلے آتے میں روزے فرض کیتے ہیں عرض کیتی یا اللہ روزے فرض کرن دی وجہ کی ہے فرمایا لعلکم تتقون فرمایا تاکہ تسی متقی ہو جاؤ متقی بن جاؤ تے جے متقی بنی ہے تے پھر فرمایا ان اولیاءہ الا المتقون
فرمایا او متقی نے جڑے رب دے ولی نے، جڑے اللہ دے ولی نے وہ متقی نے، تے جڑے متقی نے اوہی تے اللہ دے ولی نے۔ جڑے روزے بن آ رہے نا، اے دا مطلب ہے تقوی واسطے آ رہے نے۔ اللہ چاہتا ہے کہ اے ایمان والا تو صرف مومن ہی نہ ہوئے، تو مسلمان بھی ہوئے، مومن بھی ہوئے، متقی بھی ہوئے، تے ولی بھی ہوئے۔ روزے آ رہے ولی بنان واسطے، ولی بنان واسطے۔ حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتن دا دولا آپ ارشاد فرماندے نے، آپ فرماندے نے کہ معرفت دیاں ادیاں منزلاں باقی عبادتاں نال طے ہوندیاں نے، تے معرفت دیاں ادیاں منزلاں صرف روزے نال طے ہوندیاں نے۔ ان پڑھے لکھے نوجوان بیٹھو، رمضان شریف دا اللہ نے جیڑا لب لباب دسیا او کی لعلکم تتقون، فرمایا روزہ رکھ تو متقی بن جائے۔ متقی کیے، تقوی کیے۔ 90 سال دے بابے بھی روزہ رکھنا ہے تے 6 سال دے بچے بھی روزہ رکھنا ہے۔ ہون تے چلو سردیاں دے روزے، گرمیاں دی دوپہر بھی ہوئے تے کسے بچے نو رمضان شریف دے مہینے 3 بجے دوپہر وقت جدو سپہر ہوئے تے 3 بجے کمرے چلے جو تے انہوں آکھو بیٹا اے فروٹ بھی پیا، شربت بھی بٹھا رکھے، ٹھنڈا شربت ہے، تینوں پیاس بھی لگی ہے تے بھوک بھی لگی ہے، تھوڑا جا شربت پی لے، تھوڑا شربت پی لے، تھوڑا کھانا کھا لے۔ تے بچہ پتہ کی کہے گا جی میرا روزہ ہے۔ 6 سال دا بچہ بھی کہے گا میرا روزہ ہے۔ تے کسے بابے 90 سال دے نو بھی لا جو، انہوں بھی کہو کہ بابا جی کھانا کھا لو، پانی پی لو، شربت پی لو، تو بابا جی کہیں گے نہیں بیٹا میرا روزہ ہے۔ بچہ بھی کہہ رہے میرا روزہ ہے، تے بابا بھی کی کہہ رہے میرا روزہ ہے۔ انہوں کہو کوئی نہیں ویکھدا، کھا لے۔ تے بچہ پتہ کی کہے گا کوئی نہیں ویکھدا پر میرا اللہ پہ ویکھدا ہے۔ جیڑا تسی سارا دن کھاندے پیندے ہو پر روزے چ نہیں کھاندے، کیوں؟ کوئی نہیں ویکھدا، اللہ ویکھدا ہے۔ آئیو اصل گل کہ رب تینوں سمجھانا چاہ رہا بندیا 11 مہینے تینوں سبق یاد رہے کہ میں گناہ نہیں کرنا، کوئی نہیں ویکھدا، میرا اللہ تے پہ ویکھدا ہے۔ انہوں تقوی کہہ دے، انہوں تقوی کہہ دے۔ رمضان دا روزہ سکھانا رہے لعلکم تتقون کہ بندے نو یاد رہے کہ میرا اللہ پہ ویکھدا ہے، او ہر دم پہ ویکھدا ہے۔ اللہ دے نبی یوسف علیہ السلام نے جدو زلیخا 7ویں کوٹھڑی چ لے گئی نا، تے 7 تالے، 7 کمرے، 7 دروازے، 7 تالے، 7ویں کوٹھڑی چ یوسف تے زلیخا ٹر گئے۔ تے زلیخا نے اس طرح کر کے دوپٹہ اتار کے سٹیا تے سامنے ایک بت سی، اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا۔ حضرت یوسف علیہ السلام فرمان لگے زلیخا یہ بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی؟ کہنے لگی یہ میرا معبود ہے، میں بھی عبادت کر رہی ہوں، میں دے چہرے تے دوپٹہ دیتا ہے کہ میں گناہ کر لگی ہوں، میرا رب میں نو گناہ کردہ ویکھے نا۔ حضرت یعقوب حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے، میرا رب پیا ویکھدا ہے۔ جڑا عقیدہ نا کہ میرا رب پیا ویکھدا ہے، اے عقیدہ تینوں روزہ دیون واسطے آ رہا ہے کہ انسان روزے دی حالت نہ کھاندا ہے نہ پیندا کہ میرا رب ویکھدا ہے۔ انہوں تقوی کیا جاندا ہے، انہوں پرہیزگاری کیا جاندا ہے۔ پرہیز اے حکیم کول جاؤ نا، ڈاکٹر کول جاؤ نا، شوگر دا مریض جاوے تے ڈاکٹر انہوں کہندا ہے کہ دوائی تے لے جا پر مٹھے دا پرہیز کرنا ہے۔ بلڈ پریشر دا مریض چلا جائے تے ڈاکٹر کہندا ہے دوائی لے جا پر نمک دا پرہیز کرنا ہے۔ تے جے شوگر والا دوائی کھاوے پر مٹھے دا پرہیز نہ کرے تے آرام نہیں ہونا۔ بلڈ پریشر والا جے دوائی کھائی جاوے تے نمک دا پرہیز نہ کرے آرام پھر بھی نہیں ہونا۔ جڑیاں نیکیاں نے نا اے تے دوائی ہے نا، پر او جڑا گناہاں تو بچنا ہے نا وہ تیرا پرہیز ہے۔ یہ تو گناہاں تو نہیں بچیا نا، یہ دا مطلب ہے تو پرہیز نہیں کیتا۔ نیکیاں کیتیاں تے دوائی تے کھا لئی پر پرہیز نہیں کیتا۔ یہ پرہیز نہ کریے آرام نہیں ملدا۔ نیکیاں کر کے متقی نہیں بندا، گناہاں تو پرہیز کر کے متقی بندا ہے۔
جیڑا گناہاں دا پرہیز کر جائے او متقی تے پرہیزگار بن دے انہوں تقوی والا کیا جا دے تے قرآن چ رب نے فرمایا ان للمتقین مفازا اللہ نے قرآن چ فرما دیتا کہ او جڑے متقین ہیں نا اصل چ جنتی ہو نے او جڑے متقین ہیں نا اصل چ ولی ہو نے انہوں اچھا بولو سبحان اللہ سبحان اللہ تو سارا رمضان شریف وچ روزے تے میں تے تسا بھی رکھنے اس قابل تے نہیں آ کہ اپنے روزے تے عبادت رب نو پیش کر سکیے پر آکھیاں اے ساڈیاں بھکھاں قبول فرما اے ساڈیاں پیاساں نو قبول فرما ایک اللہ دے ولی سن حضرت خواجہ عثمان خیر پوری رحمت اللہ علیہ انہاں دی کریانے دی دکان سی لوگاں نے آنا تے انہاں نو کھوٹے پیسے دے کے نا کھوٹے سکے دے کے تے سودا خرید کے لے جانا کھوٹے سکے اے نوٹ پرانا ہو جائے نا نوٹ پرانا ہو جائے کدھرے پیٹرول پمپ تو پیٹرول ڈلوائیے تے پیسے دئیے تے او وچوں نوٹ کٹ کے کہندے نے حضرت صاحب چینج کر دیو کیوں اے پرانا ہے اصلی ہے بھی ٹھیک حکومت دی مہر بھی لگی پر کی ہو گیا پرانا ہو گیا پرانے زمانے چ جڑا سکہ پرانا ہو جاندا سی نا گھس جاندا سی اونوں کھوٹا سکہ کہندے سن انہوں نے لوگ کھوٹے سکے دے کے نا تے سودا خرید کے لے جاندے سن کسی ایک دن آکھیا بابا جی تہاڈی نظر کمزور ہے آکھیا نہیں آکھیا لوگ تانوں کھوٹے سکے دے کے تے سودا خرید کے لے جاندے نے فرمایا مینوں پتہ ہے تے آکھیا بابا جی کھوٹے سکیاں دے بدلے سودے کیوں ویچی جاندے ہو آپ نے فرمایا میں لوگاں دے کھوٹے سکے اس واسطے قبول کر لینا کہ قیامت نو رب نو آکھاں گا میں ساری زندگی تیرے بندیاں دے کھوٹے سکے قبول کیتے نے اج تو ہی میرے کھوٹے اعمال قبول فرما رہے اج تو ہی میرے کھوٹے اعمال قبول کر لے رمضان شریف چاہی رات نو دعا کرنی ہے اس قابل تے نہیں کہ تیری بارگاہ چ پیش کراں پر میرے کھوٹے روزے قبول فرما اے ساڈے ٹوٹے پھٹے سجدے قبول فرما تینوں تیرے محبوب دے روزیاں دا واسطہ ساڈے ٹوٹے پھٹے قبول فرما لے ساڈے کھوٹے سکے قبول فرما لے نالے عرضاں کرنیاں نے رحمت دا اے دریا الہی ہر دم بغدا تیرا جے ایک قطرہ بخشے میں نو کم بن جاندئی میرا جے ایک قطرہ بخشے میں نو کم بن جاندئی میرا اے رحمت دامی پا خدایا باغ سکا کر ہریا اے بوٹا ہویا سے امید میری داؤں کر دے میں بھرے آؤں اے بوٹا ہویا سے امید میری داؤں کر دے میں بھرے حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں حج کرن جا رہا رستے شیخ شبلی فرماتے ہیں میں حج کرن جا رہا تھے راہ وچ ڈاکوؤں نے قافلہ لٹ لیا وہ ڈاکو سارا سامان لٹ کے جدو ٹورن لگے تے سامان دے وچ جڑا کھان پین والا سامان سی نا ان چور تے ڈاکو کھان لگ پے ایک نے پلیٹ بھر کے نا کھانے دی تے اپنے سردار نو دیتا استاد جی کھانا کھا لو تے او ڈاکواں دا سردار کہنے لگا نہیں میرا روزہ ہے میرا روزہ ہے حضرت شیخ شبلی فرماتے ہیں میرے کرنا چاہ بات پئی تے میں قریب گیا میں انہوں جا کے آکھیا نالے ڈاکے مارنا نالے روزہ رکھے
وہ کہنے لگا بابا جی ڈاکے مارنا تو میرا پیشہ ہے، پر روزہ میں اپنے رب نال صلح کرن لئی رکھیا ہے، روزہ میں اپنے رب نال صلح کرن لئی رکھیا ہے۔ آپ فرماتے نے جدوں میں بیت اللہ شریف وچ گیا تے میں ویکھیا او ڈاکواں دا سردار کعبے دا طواف کرے تے نالے پیا روے، قریب جا کے پہچان کے فرمان لگے تو اوہ ڈاکواں دا سردار نہیں؟ کہنے لگا جی۔ فرمایا نالے ڈاکے مارنا ہے، نالے روزہ رکھے، نالے حج کرنا ہے، نالے رونا ہے، کوئی گل سمجھ نہیں آئی۔ کہنے لگا بابا میں تینوں آکھیا سی نا میں روزہ رب نال صلح کرن لئی رکھیا ہے۔ فرمایا جی۔ کہنے لگا میرے روزے نے میری رب نال صلح کرا دیتی ہے۔ سبحان اللہ۔ اے روزے آ رہے نے تیری تے رب دی صلح کران، صلح کر لئی رب نال، اپنے روزے رب نو منا لیا جے، اے روزے رکھ کے اپنے رب نال صلح کر لیا جے۔ میری ملت دے نوجوانوں، جدو شام نو بندہ روزہ رکھے تے بھوک تے پیاس نہ جدو او دے پیٹ وچ گرمی پیدا ہوندی ہے نا، جدو زبان تے ہونٹ خشک ہو جاندے نے، اس ویلے انسان نو بھوک دا احساس ہوندا ہے۔ جتنے مرضی چھوٹے دن ہومن، سردیاں دے دن ہومن، مگر پھر بھی بھوک بھی لگ دی ہے تے پیاس بھی۔ روزہ اپنے اندر ایک گرمی رکھ دے، جدو میدے چ گرمی پیدا ہوندی ہے تے انسان نو بھوک لگ دی، پھر بھوک دا احساس ہوندا ہے۔ اس ویلے بندے نو پھر یہ لگتا ہے کہ او جڑا غریب دا بچہ رات بھوکی گزاردا ہے، ان بھوک وچ کی محسوس ہوندا ہے؟ او جڑا تینوں بھوک چ غریب دا احساس ہویا نا، آئی روزے دی اصل۔ سبحان اللہ۔ آ چاہندا ہے تیرا رب کہ ایک مہینہ رب فرماندا ساری زندگی میرے حلال رزق میرے حکم تے کھان والیا، اللہ فرماندا ایک مہینہ حلال بھی چھڑ دے، 11 مہینے تے حرام ہی چھڑنا ہے نا۔ اللہ فرماندا حلال بھی میرے آنکھ ایک مہینہ چھوڑ، کہ انہاں غریباں دا احساس کر جنہاں نو 2 ٹائم کھانوں نہیں ملدا، 1 ٹائم کھانوں نہیں ملدا۔ اللہ چاہندا امیر بھی روزہ رکھے، غریب بھی روزہ رکھے۔ اللہ چاہندا غریباں دا بھرم رہ جائے، امیر نو بھی پتہ لگے جدو بھوک لگے تو غریب نو کی ہوندا ہے۔ اس ویلے امیر نو احساس ہوئے تو صرف روزہ ہی نہیں رکھنا، اسے غریب دا احساس بھی کرنا ہے۔ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرما دیا جدو رمضان شریف دا مہینہ آندا سی نا تے سخی تے کملی والے اونجی بڑے سن، پر جدو رمضان آندا سی نا میرے نبی انج سخاوت کردے سن جویں موسلا دھار بارش ہوندی ہے۔ سبحان اللہ۔ جنوں ساڈے پنجابی چ بابے کہندے نے چڑی لگی ہے، چڑی لگی ہے۔ اما عائشہ فرما دیا نے حضور انج سخاوت رمضان چ کردے سن جویں چڑی لگی ہے، تے اے چڑی لگی ہوئے تے بارش وسدی ہوئے، او اپنا بگانا نہیں ویکھدی، اونچا نیواں نہیں ویکھدی، کالا گورا نہیں ویکھدی۔ نبی پاک بھی جدو رمضان آندا سی نا تے انج سخاوت کردے سن، نہ اپنا ویکھدے، نہ بگانا، نہ اونچا، نہ نیواں، نہ کالا، نہ گورا، وسدی بارش وانگو میرا نبی سخاوت کردا۔ بس اے رمضان شریف آ رہے جنہوں اللہ نے توفیق دیتی ہے تو سا رمضان شریف ہے یقیناً پورے مہینے دا سودا خرید کے اپنے گھر رکھنا ہے، کہ تاکہ افطاری تے سحری وچ مینوں بازار نہ جانا پوے، روزہ رکھ کے مینوں بازار نہ جانا پوے، پورے مہینے دا سامان خرید کے گھر رکھنا نا۔ جس دن دکان تو اپنے لیے لین جائے گا نا، جے رب توفیق دیتی ہے تے اپنے نال اونا کوئی کسی غریب دا بھی لے لے، ایک غریب دا بھی ضرور لے لے جتنی توفیق ہو گئے۔ تیرے بچیاں روزہ کر رکھنا ہے تے غریب دے بچیاں بھی روزہ رکھنا ہے، کسے بیوہ عورت دے بچیاں نے بھی روزہ رکھنا ہے، کسے مسکین نے بھی روزہ رکھنا ہے۔ اپنی سحری نال او دی سحری دا تے اپنی افطاری نال او دی افطاری دا خیال کرے ہو۔ جس دن سودے خریدن جاؤ اس دن کسے نو تھوڑا جا عطا کرے ہو، تو تسی انہوں پوچھو کہ آسی صاحب میں نو کی ملے گا، او میں تنوں آسان کر کے عرض کر دے ماں۔ اللہ دے نبی حضرت موسیٰ جا رہے تھے، ایک بندہ ملیا، کہنے لگا کتھے چلے ہو؟ فرمایا وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا، فرمایا میں رب نہ گلہ کرن چلیا۔ انہیں آکھیا نبی اللہ پھر ایک گل میری بھی کریا جے۔ آکھیا دسو؟ انہیں عرض کی تھی حضور میں جدوں دا پیدا ہویا نا، میں زندگی چ ایک بار بھی کدے پیٹ بھر کے کھانا نہیں کھادا، میں نے پتہ ہی نہیں کہ پورا پیٹ بھریے تے لذت کیسے مل دی ہے، اتنا غریبا۔ فرما کی کہنا چاہنا؟ انہیں عرض کی تھی جدو اللہ دی کل جاؤ تے اللہ نو آکھیا جے کہ یا اللہ، او بندہ کہندا ہے کہ میرے مقدر چ جنہ رزق لکھیا ہے نا او سارا مینوں کٹھا ہی دے دے، میں ایک بار تے پیٹ بھر کے کھانا کھا لواں، میں او لذت تے لواں کہ پیٹ بھر کے ہوندا کی ہے۔
آپ نے فرمایا ٹھیک ہے میں تیری عرض کراں گا. اللہ دے نبی موسیٰ کلیم کو طور تے گئے. اللہ نے جا کے عرض کی وہ بندہ کہتا ہے میرا سارا رزق مینوں کٹھا ہی دے دیو. اللہ نے کٹھا ہی دے دیتا. چند دن بعد حضرت موسیٰ دے گھر دے قریب تو گزرے تھے. گھر لنگر خانہ کھولا. لوگ آ رہے کھا رہے جا رہے آ رہے کھا رہے جا رہے آ رہے کھا رہے جا رہے. موسیٰ کلیم بڑے حیران کہ انہوں تے اپنے جو گنے سے ملتا یہ لوکاں نوں پیا بندا ہے. اللہ دے نبی نے کوہ طور تے آ کے عرض کی یا اللہ انہوں اپنے کھان جو گانی سے ملتا دنیا نو پیا بانڈے دے. اللہ نے رجا فرمایا موسیٰ جدو تو عرض کر دیتی موتی ساری زندگی داری دکھونوں کٹھا ہی دے دیتا انہیں سارا میری راہ چا بانڈ دیتا میں انہوں 10 گنا کر کے زیادہ دیتا انہیں او بھی میری راہ چا بانڈ دیتا انہوں میں 10 گنا کر کے اور زیادہ دیتا انہیں او بھی میری راہ چا بانڈ دیتا انہوں معاملہ انج بن گیا ہے وہ قرضہ چڑھی جاندہ میں لئی جانا ہوں چڑھی جاندہ میں فرمایا وہ قرضہ چڑھی جاندہ تے میں لئی جانا. من ذا الذی یقرض اللہ قرضا حسنا. اللہ فرماندا کون ہے جڑا مینوں قرضے دے رب نو قرضے دے آجے. اس رمضان شریف کسے ماڑے دا بھالا کر کے رب نو قرضے دے میں دیکھی پھر رب 10 گنا کر کے ہو سکتا تینو 70 گنا کر کے واپس کر دے. حضرت رابعہ بصری دا دروازہ کھڑ گیا. توجہ ہے دروازہ کھڑ گیا. نوکرانی نو بھیجا بار ویکھ کے انہیں آکھیا حضور ایک منگتا آیا. کی منگدا ہے؟ روٹی. تے فرمایا دے دے. نوکرانی کہہ لگی حضور گھر مہمان بھی آئے نے تے ایک کوئی روٹی ہے. آکھیا کی کریے؟ آکھیا فیصلہ تسا کرنا ہے. گھر جو 2 روٹیاں نے مہمان نو دینی ہے کہ منگتے نو دینی ہے. حضرت رابعہ بصری سوچے نہیں فرما لگیاں منگتے نو دے دو. گر مہمان بھی یہ روٹیاں 2 نے منگتے نو دے دو. منگتے نو دے دیتی. تھوڑی دیر بعد دروازہ کھڑ گیا. فرما ویکھو کون. نوکرانی باہر گئی تھال لے کے آئی اوپر کپڑے. فرمایا کی کہہ لگی او ہم سایاں دی نوکرانی آئی ہے. انہوں نے آکھیا اسا نیاز تقسیم کی ہے تو اڈا حصہ بھی بھیجئے. فرمایا ویکھو دے کی. انہوں نے آکھیا سالن روٹیاں حلوہ وغیرہ سارا کچھ ہے. آپ نے اس طرح کر کے روٹیاں ویکھیاں تو روٹیاں گننیاں شروع کر دیتیاں. گن کے فرما دیا ساڑیاں نہیں کسی ہور دے گھر بھیجی آن گیا واپس بھیج دو. نوکرانی جا کے واپس کر رہی. انہوں نے آکھیا تسا ساڑے گھر نہیں کسی ہور دے بھیجی آن گیا. انہوں نے آکھیا نہیں تواڈے گھر ہی بھیجیاں نے. انہوں نے نا دوبارہ بھیجیا. آپ نے پھر روٹیاں گنیاں تے آکھیا ساڑیاں ہی نے. نوکرانی عرض کی تھی پہلے واپس کر دیتی ہیں پھر رکھ لیں گا. فرما دیا نے پہلے جب روٹی آئی ہیں تے میں گنیاں تے 18 سن. میں واپس بھیجیا کہ ساڑیاں نہیں. انہاں 2 روٹیاں اور رکھ کے بھیجیا کہ شاید تھوڑیاں 20 ہو گئیاں. فرما دیا میں رب دی بارگاہ چ 2 دیتیاں سن. اللہ فرماندا ہے 1 دے میں 10 دے وانگا. فرمایا میریاں 20 بندیاں سن. میریاں 20 بندیاں سن. من ذا الذی یقرض اللہ قرضا حسنا. اس رمضان شریف وچ سودے رب نال کریو. سودے رب نال کریو. کہ جڑا رب نال سودے کرے نا انہوں رب گھاٹے نہیں پہن دیندا. جدا پارٹنر رب ہوئے انہوں کو گھاٹا پہ سکتا جدا کاروبار چ پارٹنر رب ہوئے. اور یاد رکھو میری ملت دے نوجوانوں سخاوت دا تعلق دولت نال نہیں. سخاوت دا تعلق دل نالے نیت نالے. اے تسا ویکھیا بڑے بڑے امیر کسی نے 10 روپے نہیں دیں دے اتنے بخیل ہوندے نے. حضرت امام احمد بن حنبل فرماندے نے میں نے پتہ لگا کہ فلاں پہاڑ تے ایک بابا رہندا ہے. اودے کول ایک نبی پاک دی حدیث پاک ہے جڑی کسے کول نہیں. سبحان اللہ. انہیں حدیث پاک کسے محدث کول سنی. آپ فرماندے نے میں حدیث پاک سنن واسطے پہاڑا چ گیا تے میں بابے نو ویکھیا تے او بابے دے کول ایک کتا بیٹھا تے بابا جی کتے نو روٹی کھوا رہے. قریب بیٹھ کے فرمان لگے بابا جی کتے نو روٹی کیوں کھلا رہے ہو؟ بابا جی فرمان لگے کہ جس علاقے چ میں رہنا ایتھے کتے نہیں ہوندے. سردی بڑی ہے ایتھے کتے نہیں ہوندے. ایک کتا کدھروں دور ہی آیا تے میرے کول آ کے بیٹھ گیا. یقیناً انہوں بھوک لگی سی.
میرے کو روٹی سے مینوں کھلا رہا کیونکہ میں نبی پاک دی حدیث پاک سنی ہے. حضور نے فرمایا جڑا کسے دی خواہش تمنا تے ضرورت نو دنیا تے پورا کرے رب قیامت نو اس بندے دی ضرورت پوری کرے گا. امام احمد بن حنبل اٹھ کے ٹر پے. او بابا جی آواز دے کے فرمان لگے او مڈیا آیا کدھر سے؟ آکھیا سنیا سی تواڈے کول حضور دی حدیث پاک کے تے او سنن آیا سا. تے فرمایا سنتے جا. مڑ کے فرمان لگے جڑی سن لئیے نا یہ کافی ہے کہ جڑا دنیا تے کسی دی ضرورت پوری کرے قیامت انہوں رب دی ضرورت پوری کر دے گا. میری ملت حضرت امام حسن مجتبی مولا علی دے بڑے پتر گلی چ جا رہے تھے ویکھیا ایک حبشی غلام گلی چ چوکے چ نا تھڑے تے بیٹھا ہے تے او دے کول ایک کتا بیٹھا ہے. او حبشی غلام کی کردا ہے ایک لقمہ اپنے منہ چ ڈالدا ہے تے ایک کتے دے منہ چ پہ ڈالدا ہے. ایک اپنے منہ چ ایک کتے دے منہ چ ڈالدا ہے. امام حسن دے قریب بیٹھ کے فرمایا کی پیا کرنا ہے؟ انہیں عرض کی حضور میں روٹی پیا کھاندا سا کتا آ کے بیٹھ گیا ہے تے مینوں لگے نو بھوک لگی تے میں اے دے منہ چ بھی لقمے ڈال رہا. امام حسن نے فرمایا ایتھے ہی بیٹھ میرے آؤں تک جائی نہ. آپ گئے جا کے مدینے پوچھا کہ او تھڑا جڑا جدے تے حبشی بیٹھا ہے او پورا علاقہ تے زمین کی دی ہے؟ لوگا دسے حضرت عثمان غنی دے بیٹے دی زمین ہے. آپ دے گھر گئے دروازہ کھڑکایا باہر آئے تے فرمایا میں زمین خریدنا چاہنا. انہیں آکھیا سرکار ہے ہی تہاڈی؟ فرمایا نہیں میں پیسے نال خریدنی ہے. مل کیتا پیسے دیتے زمین دے کاغذات لے کے آئے تو حبشی اتھے ہی بیٹھا. انہوں کاغذات دے کے فرما دینے سخی تے میں بھی بڑا پر تینوں جڑو سخاوت کردہ ویکھے نا. فرمایا میں علی دا پترہ بڑی راضی ہویا محمد دا دوترہ. فرمایا جڑی زمین تے بیٹھا نا ارد گرد ساری زمین تیری ساری زمین تیری. ایتے کھیتی باڑی کر خود بھی کھا تے لوگاں نو بھی کھوا کوئی ایتے کاروبار کر کوٹھی بنا جو تیرا دل کر دے. آپ انہوں کاغذات دے کے چلے گئے. چند دن بعد آئے نا تے او حبشی غلام اسے تھڑے تے بیٹھا. آپ دے قریب بیٹھ کے فرمایا میں تینوں زمین دے کے گیا سا کھیتی باڑی کر کوئی کارخانہ کھول کوئی یہ تے کاروبار کر کوئی کوٹھی چھوٹی بنا تے پھر اتھے بیٹھا ہے. وہ کہنے لگا سرکار تواڈے ٹکڑیاں تے پل کے زندگی گزاری ہے وہ جڑیاں عادتاں تواڈیاں نا وہ میریاں بھی ہو گئی ہیں. فرمایا کیویں؟ کہنے لگا وہ جڑی زمین تساں مینوں دتی سی نا میں کسی اور نوں دے دتی. آئی سخاوت آئی سخاوت. سخاوت دا تعلق دولت نال نہیں سخاوت دا تعلق دل نال ہے. اجازت ہوئے تے میاں صاحب دے دربار تے لے چلا. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے مالا والے اس سخی نہیں ہوں دے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے دنی جہانی سخی کنگال نہیں ہوندے بھئی ایتھے اوتھے دنی جہانی سخی کنگال نہیں ہوندے. رمضان شریف تے روزے دے متعلق میں تانوں جڑیاں گلاں سمجھ آئیاں انہاں دا لبے لباب ہے کہ رمضان شریف تے روزے دا پہلا مقصد ہے کہ بندہ تو تقوی اختیار کر جے متقی ہو جے تے خیال رکھے کہ میرا اللہ پہ ویکھدا ہے. دوسرا رمضان شریف دا میں تانوں سبق ہی سمجھایا کہ یاد رکھیو بڑی یاد رکھیو اس رمضان شریف وچ جتنی ہو سکے اتنی زیادہ سخاوت کرے. اج تو نیت کر لو. تیسری نیت کر لو کہ اے رمضان شریف دا روزہ تہاڈی تے رب دی صلح کران آ رہا. اے روزے رکھ کے اپنے رب نو راضی کر لو. نبی کریم نے فرمایا بدبخت انسان ہوئے جدی زندگی چ روزہ دا مہینہ آوے وہ پھر بھی اپنے رب نو راضی نہ کر سکے وہ بڑا ہی بدبخت ہے. حضور نے فرمایا بڑا بخیل تے کنجوس بندہ ہے جڑا رمضان شریف دے مہینے چ بھی رب نو راضی نہ کر سکے. جدو رحمت بارش دی طرح بسدی ہوئے پھر بھی وہ بارش وچ جا کے گلا نہ ہوئے گلا ہی نہ ہوئے. اے آسان کر کے عرض کر دیواں اے گلی چیز نو اگ
سارے بولو گلی چیز نو اگ نہیں لگدی. اے ساڈے تو پہلے جڑا زمانہ سی تے مائیاں بابے ساڈے لالٹین بالدے سن تے او وچ تیل ڈالدے سن تے بلدا سی. ہن تسی دور جدید دی گل کر لو, موم بتی لے لو تے جے موم بتی دے دھاگے نو پانی نہ گلا کر دئی تے اگ نہیں لگدی. اے دا مطلب ہے گلی چیز نو اگ نہیں لگدی. بزرگ فرماندے نے جدو گل جو پکی ہو گئی کہ گلی چیز نو اگ نہیں لگدی تے بندیا تو بھی کدرے اتھرو نال کدرے وضو نال گلا ہو کے جاویں تینوں بھی اگ نہ لگے. تو بھی گلا ہو کے جاویں نا تینوں اگ نہ لگے. فتقوا النار التی وقودها الناس والحجارہ. جی اس اگ کو بچنا چاہنا تے گلا ہو کے جاویں کدرے آنسواں دے نال کدرے توبہ دے نال کدرے وضو دے نال اپنے رب دی بارگاہ چ گلا ہو کے جائیں. یہ بارش رحمت دی وسنی ہے, اتنی بارش وسنی ہے اللہ نے سیل ہی لگا دینی ہے نیکیاں دی. اے ثواب دیاں سیلاں لگا دینی ہے رب نے. جڑا نفل پڑھے گا اللہ نو فرض دے برابر ثواب دے گا. جڑا فرض پڑھ لے گا رب نو 70 فرضاں دے برابر ثواب عطا کر دے گا. رب نے سیل لگا دینی ہے. میری ملت دے نوجوانوں, میں رات بھی یہ گل سنا رہا سا کہ اللہ دے نبی حضرت یوسف نو جدو زلیخا 7ویں کوٹھری چ لے گئی تے میں تانوں دسیا انہیں دوپٹہ اتاریا تے یوسف دے قریب آئی. زمانے دی سب تو خوبصورت عورت, زمانے دا سب تو خوبصورت مرد, وقت دی ملکہ, دوپٹہ اتار کے 7 تالے لگا کے تے قریب آ کے کہنے لگی وغلقت الابواب وقالت حیت لک. تالے لگا کے تو قرآن نے رب نے رنگ چ نقشہ پیش کی تا فرمایا وقالت حیت لک. کہنے لگی یوسف جلدی کر. پھر اس یوسف دی پاکیزگی تو صدقے جاواں جن نے اوتھے بھی آکھیا قال معاذ اللہ, فرمایا اللہ دی پناہ, اللہ دی پناہ. پتہ لگیا نیک او نہیں ہوندا جیڑا محفل وچ تے لوگاں دے سامنے نیک ہوے. نیک او ہوندا ہے جیڑا تنہائی چ بھی نیک ہوے. میں تانوں سبقاً عرض کرن لگا میری ملت دے نوجوانوں, اپنی تنہائیاں نو پاک کرو, اپنی تنہائیاں پاک کرو. جاگنا نہیں سونا پاک کرو, اپنی نینداں پاک کر لو, اپنی تنہائیاں پاک کر لو. میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے. یاد رکھیو, مڑ یاد رکھیو, مڑ یاد رکھیو, تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دے دی ہے. میں پھر گل کرن لگا, داتا صاحب نے راوی دے کنارے ڈیرا لایا, بابے فرید نے دریائے ستلج دے کنارے پاک پتن ڈیرا لایا, چورا شریف دے بابے او پہاڑاں چ جا کے ڈیرے لائے, او یار موری شریف تے موڑا شریف والے پہاڑاں دی غاراں چ جا کے ڈیرے لگائے. یہ وکری گل ہے, اج میلے لگ گئے پر جدو بابے ڈیرے لائے سن کسے دریا دے کنارے کسے پہاڑاں دی غاراں چ, نبی پاک غار دی پہاڑ چ کیوں جاندے سن عبادت کرن واسطے. اے دا مطلب ہے تنہائی دی نیکی جڑی ہے نا او بندے نو کمال تک پہنچا دیندی ہے تے تنہائی دا گناہ بندے نو زوال تک پہنچا دیندا ہے. یاد رکھیو اپنی تنہائیاں نو پاک کرو. اللہ دے نبی دے کول جدو زلیخا تنہائی چاہی تے نبی نے کی آکھیا, فرمایا قال معاذ اللہ, اللہ دی پناہ. اللہ دے نبی دسیا جدو انج دا موقع آ جائے کہ گناہ تیرے قریب آ جائے اس ویلے اپنے آپ نو رب دی پناہ چ دے دے. آخ ربا میں تیرے سپرد کیتا اپنے آپ نو, تے جڑی پناہ رب کرے او جدی حفاظت رب کرے فاللہ خیر حافظا وهو ارحم الراحمین. جدیاں حفاظت رب کرے او دے قریب کیویں شیطان آ سکدے. زلیخا قریب آئی. ہن اگلا رنگ دیواں قرآن دا, تسی نہیں بولے نہیں تے میں پڑھ دینا سی. مینوں نہیں پتا تواڈے لیے نے لنگر پکایا کہ نہیں پکایا, پر وہ پھر بھی نہیں بولتے. تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو, بندہ سبحان اللہ کہن جوگا ہو جاتا ہے. تے جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اللہ نے رجا فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَآَ
برہان ربی، پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی، لولا ارآ برہان ربی، کہ یوسف اپنے رب دی دلیل نہ بیکھ لیندے، او دلیل کی ہے اللہ دے نبی دے قریب زلیخا آئی، اللہ دے نبی نے گھبرا کے دیوار بل بیٹھے آؤ، دیوار بیچ آپ دے ابا جان حضرت یعقوب نظری آئے، انہوں نے دندہ دے نیچے انگلی دبائی ہے، فرماتے نے پترہ توڑ جاؤ، اللہ دا نبی ہے، پتر بھی نبی دے، گناہ نہ کری نبیاں جو نکل جائے گا، پترہ دوڑ جاؤ، اللہ دے نبی یوسف دی دوڑ لگے گئی، تالے ٹوٹ دے جا رہے، دروازے کھل دے جا رہے، پتہ چلے سائیں جوندے اور بچانے آئی جاندے، سائیں جوندے اور تے بچان، پھر بولیا جے سائیں جوندے اور تے بچان، بھائی جدے سائیں جوندے اور بچان آئی جاندے نے، اللہ دے نبی آمین آمین آمین۔ محترم شریف والےو، اللہ دے نبی یعقوب آئے دیوار دے وچ نظری تے انہاں آکھیا دوڑ، اے مسجد دے تواڈے 3 دروازے نے، انہاں نو تالا لگا کے کوئی آکھے دوڑو تے دروازے ول دوڑو گے، پتہ تالا لگے، پر جدو سائیاں فرمانا دوڑ، یعقوب نو پتہ بھی سی 7 تالے لگے نے، پر او دروازے والی دوڑے، کیوں؟ کدے غور کیتا جے جدو بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندا ہے، ماں اچھالے تے بچہ ہسدا ہے، حالاں او بھی اچھال رہا ہے تے ماں بھی اچھال رہی ہے، پر لوگاں والی بچہ روندا ہے، ماں والی ہسدا ہے، کیوں؟ کیونکہ بچے نو ماں تے یقین ہوندا میری ماں مینوں ڈگن نہیں دینا۔ اوے بندیا تینوں اپنے رب تے انہاں کو تے یقین ہونا چاہیے میرے رب مینوں ڈگن نہیں دینا، تینوں اپنے رب تے اتنا تے توکل ہو کہ میرے رب مینوں ڈگن نہیں دینا، اپنے رب تے توکل کر، اپنے سائیاں تے انہاں کو مان کر، میرے سائیاں ڈگن نہیں دینا۔ اللہ دے نبی یوسف علیہ السلام دوڑے، دروازے کھل رہے، تالے ٹوٹ دے جا رہے، آخری دروازہ آیا تے زلیخا نے اس طرح پیچھو پکڑیا تے قمیض پھٹ گئی تے نال ہی تالا ٹوٹ گیا تے دروازہ 7واں بھی کھلیا تے باہر زلیخا دا شوہر عزیز مصر کھڑا، انہیں ویکھیا کہ ایکو کمرے چ یوسف تے زلیخا نکلے، انہیں شک دی نگاہ نال ویکھیا، زلیخا نے یوسف علیہ اشارہ کر دیتا کہ انہیں میرے تے حملہ کیتا ہے، سارا الزام جب یوسف تے لگا دیتا نا، یوسف نے ویکھیا الزام میرے تے آ گیا، آپ نے ویکھیا تے قریب ایک پنگھوڑا تے پنگھوڑے چ چند دن دا چھوٹا جا بچہ جھول لیا، زلیخا نے یوسف والے اشارہ کیتا تے یوسف نے پنگھوڑے والے اشارہ کر کے فرمایا او بچہ بولو میری گواہی دے، او بچہ بول پیا تے بول کے کہنے لگا بادشاہ جے تے قمیض سامنے پھٹی ہے تے پھر زلیخا سچی ہے، تے جے قمیض پچھو پھٹی ہے تے پھر یوسف سچا ہے، جے سامنے پھٹی ہے تے دا مطلب ہے کہ زلیخا نے اپنے بچاؤ چ پھاڑی، تے جے یوسف دی قمیض پچھو پھٹی ہے اے دا مطلب ہے یوسف دوڑیا ہے، زلیخا پچھو پھڑیا ہے۔ ایتھے جو میرے بابا جی تاجدار چورہ شریف کو بڑا پیار دا نقطہ بیان کر دے سن، آپ فرماندے سن جدو زلیخا نے پچھو اے انج پھڑیا نا تے یوسف نے انج ویکھیا کیا ہن انہیں میرا دامن پھڑیا ہن چھٹن نہ دے، ہن قیامت تک نال ہی نہیں پاویں، انہیں لجپال پریت نو توڑ دے نہیں، جدی باں پھڑ دے چھوڑ دے نہیں۔ عزیز مصر نے ویکھا قمیض پچھو پھٹی، انہیں پھر بھی حضرت یوسف نے جیل بھیج دیتا، 12 سال آپ جیل چ رہے، یہ بکری گل ہے، پر جدو یوسف جیل چو نکل کے مصر دے تخت تے بیٹھے تے مصر چ قحط پہ گیا، 7 سال قحط پیا، پہلا سال آیا تے حضرت یوسف نے نہ پہلے انتظام کر کے رکھیا تے آپ نے گودام بنا کے تے گندم جمع کر لی،
پہلا سال آیا تو لوگ گندم لینا آئے. آپ نے فرمایا ہاں بھائی اکھیا گندم دیو. فرمایا پیسے دیو. انہوں اپنے سونا چاندی جمع کرا دیتے خزانے تے پورے سال دی گندم لے گئے. اگلے سال پھر آگے فرمایا قیمت دیو. انہوں کہا ساڑیاں زمینہ رکھ لو گندم دے دو. پورے سال دی گندم دیتی زمینہ رکھ لیا. اگلے سال پھر آگے فرمایا قیمت دیو. انہوں کہا ہے کچھ نہیں. فرمایا دیو گے تو کچھ دیواں گا. انہوں کہا ساڑے مکان رکھ لو. سارے مصر دے مکان بھی رکھ لے. گندم پورے سال دیتی تھی. اگلے سال پھر آگے گندم دیو. فرمایا قیمت دیو. انہوں کہا ہون تے کچھ بھی نہیں بچا. زیور بھی دیتی تھا, زمین بھی تے, گھر بھی دے دیتے. آکھیا کچھ دیو گے تو میں تے پھر ہی دیواں گا. اور نکے نکے بچے لے آئے. کہہ لگے ساڑے بچے نو اپنا غلام بنا لو, گندم دے دیو. آپ نے بچے غلام بنا لے, گندم دے دیتی. اتو آواز آئی سونیا انہاں تینوں غلام بنا کے بیچیا سی. جنہ دیا نسلہ تیریاں غلام نہ بنا دے میں یوسف دا رب کون آکھے گا. اور رب بڑی غیرت والا ہے. اور رب بڑی غیرت والا ہے جڑا یاری مالک نہ لاوے. میری ملت دے نوجوانوں جدو 7واں سال آیا نا تو لوگ گندم لینا ہے. ایک نوجوان آیا, انہیں آکھا جی میرے گھر دے 20 بندے نے, میں نے پورے سال دی گندم دیو. آپ نے 20 بندے دا دیتا. انہیں آکھا جی بندے تے 20 نے پر انہیں نہ ساڑا گزارا نہیں ہونا, اور دیو. فرمایا نہیں تیرا اتنا حصہ ہے میں اتنا ہی دینا. وہ نوجوان کہنے لگا پھر جیڑی میں تو انہوں گل سنانی ہے نا, وہ گل سن کے تو سانا میری مرضی دا دینا. فرمایا گل سنا. کہنے لگا یاد ہے جدو زلیخا توڑے پیچھے دوڑی. فرمایا یاد ہے. انہیں کمیز پکڑی پٹ گئی. فرمایا یاد ہے. یاد جی اتھے ایک پنگوڑا. فرمایا یاد ہے. او دے چک بچہ. فرمایا یاد ہے. انہیں توڑی گواہی دیتی. فرمایا یاد ہے. کہنے لگا او بچہ میں ہی ہوں, او بچہ میں ہوں. یوسف علیہ السلام تڑپ گئے. تڑپ کے فرمایا خزانے دے بوئے کھول دیو. فرمایا جو دا دل کردہ لے جا. تو میری پاکیزگی دے گواہی دیتی سی. وہ جدو لے کے ٹریا نا, اللہ فرمایا یوسف جڑا تیری پاکیزگی دیا گواہیاں دے وے انہوں تو اپنی مرضی دا دینا ہے, اور جڑا میری پاکیزگی دیا گواہیاں دے وے پھر میں انہوں اپنی مرضی دا دینا, پھر انہوں اپنی مرضی دا عطا کرنا ہوا. بس نوجوانوں آج میں تو آج سبق دے کے چلیا. اپنے رب نے یاری لگا لو. رسول کریم علیہ السلام دی غلامی اختیار کر لو. روزے رکھو. روزیاں دے اس مہینے دی ہونی. اچھا پھر ٹورنے ہیں میں پتر ہوں جانا چونڈے جے اتھے بھائی تے یاری لگا لو اپنے رب نال. رسول کریم دی اتباع اپنے سینے چ بسا لو. رب گورے چٹے بگے کالے میر غریب غلام آقا مقتدی امام نہیں ویکھدا. وہ ویکھدا بس میرے رنگ ماہی دا کنے کو چڑھا لیا ہے. انہوں چاہیے اپنے ماہی دا رنگ او پاویں کالا چڑھا لے, او پاویں بلال چڑھا لے, تے پاویں ابو بکر چڑھا لے. جیڑا بھی وہ ماہی دا رنگ چڑھا لے رب نو اوہی سونا پہ لگ دے. میاں صاحب فرماتے نے کچا رنگ للاری والا چڑھدا لیندا رہندا, پر عشق نبی دا رنگ محمد چڑھیا کدے نہیں لیندا. بس وہ رنگ چڑھا لو جڑا کدے نہیں لیندا. یہ بچہ کہہ رہے ہو شیر سنا دیو. کیڑا شیر کہہ رہے ہو؟ اچھا وہ نا شریف میں پڑھنا بھائی میرا شریف دے حوالے نال, تو او دے چ میں شیر پڑھنا ہونا. میرا خیال ہے نا کہ آج اسراء دے تارے دس دے ہے یہ جی بھائی ہون ادھار میں نا اگے پہنچنا بیٹا. انہوں نے میں 12:30 بجے دا ٹائم دیتا سی تے 1:15 تھے ہو گئے. لو جی او پڑھ کے تے چلیے. الہی شکر تیرا پھر ماہ سیام آیا. الہی شکر